یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں آپ کی ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے رحمت دو جہاں آپ کی ذات ہے اے حبیب خدا روح کون و مکان پہ نکھارا گیا سب کی بے چینیوں کو قرارا گیا مرحبا مرحبا ہر کسی نے کہا آمد مصطفیٰ تیری کیا بات ہے مرحبا ہر کسی نے کہا بولو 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 آمد مصطفیٰ مرحبا مرحبا ہر کسی نے کہا آمد مصطفیٰ حضرت آمنہ کے دلارے نبی غمزدہ امتوں کے سہارے نبی روز محشر کہے گی یہ خلق خدا سب کے مشکل کشا تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء عرشیاں عرشیوں کی ندا فرشیوں کی صدا اے در مصطفیٰ تیری کیا بات ہے ہر جگہ پہ ظہوری ظہوری ہوئی اے نبی کے گدا تیری کیا بات ہے سب پڑھے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء رحمت دو جہاں آپ کی ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے رحمت دو جہاں
آپ کی ذات ہے۔ اللہ کریم کی حمد تاجدار کائنات فخر موجودات نور مجسم شفیع معظم احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد اللہ کریم دی بارگاہ دے دعائے مولا کریم حق بیان کرن دی اور سب نو سمجھ کے عمل کرن دی توفیق عطا فرما، اور مولا کریم انہاں بزرگاں دی انہاں نوجواناں بچیاں دی حاضری نو قبول کر کے سب دے واسطے ذریعہ نجات بنا، اور مولا کریم جمعۃ المبارک دی برکت نال ساڈے سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ حضرات محترم، اللہ رب العالمین نے قرآن مقدس میں ارشاد فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ، اور جدوں ابراہیم علیہ السلام نے اس گھر دیاں بنیاداں اٹھائیں اور اسماعیل نے ربنا تقبل منا انک انت السمیع العلیم، اور آکھیا کہ اے ساڈے رب ساڈے تو قبول فرما، بے شک تو ہی سننا ہے تے تو ہی جاننا ہے۔ حضرات محترم، بیت اللہ شریف و مقدس و متبرک خطہ ہے جڑا سارے روئے زمین دی پیدائش دا سبب بنے۔ حضرت آدم علیہ السلام دی پیدائش تو 2000 سال پہلے پانی ہی پانی سی ہر جگہ۔ توجہ کرنا، تقریر شروع ہے بغیر تمہید۔ حضرت آدم علیہ السلام دی پیدائش تو 2000 سال پہلے صرف پانی ہی پانی سی۔ کعبۃ اللہ شریف دی جگہ تے نہ سفید پانی تے جھگ بن جاندی ہے، جھگ جڑی نا اتنے جمع ہو، اور پھر اس نو اللہ دے حکم نال ایک ٹیلا جڑا نا بنا دیتا گیا، اور اللہ تعالیٰ نے فرشتہ دی جماعت تو تخلیق آدم دا مشورہ فرمایا کہ میں آدم علیہ السلام کو پیدا کرنا چاہنا ہوں۔ فرشتے نے عرض کی تھی آدم علیہ السلام دی پیدائش دی حکمت کی ہے، تے اللہ تعالیٰ نے حکمت بیان فرمائی اور حکم دیتا بیت معمور دے برابر نشان لگا دیو۔ آسمانہ تے جڑا قبلہ ہے نا فرشتیاں دا بیت معمور، فرمایا ان دے سامنے تھلے زمین تے نشان لگا دیو۔ اے اللہ کریم، اتنے نشان لگان دی وجہ کی ہے؟ اللہ نے فرمایا میرے بندے خطا کر کے نہ اس جگہ دا آ کے طواف کرن گے تے میں انہاں تے راضی ہو جاؤں اور انہاں دے گناہوں نو معاف فرما دیں۔ حضور سید العالمین صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا بیت المعمور آسمانہ دے بالکل بیت اللہ شریف دے برابر، اور کوئی بھی شے اتوں بیت معمور تو زمین تے سٹی جائے نا وہ سیدھی آ کے بیت اللہ شریف دے سینے چ ڈگے۔ ایک مرتبہ حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کی خدمت کے اندر صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ یا حبیب اللہ، دنیا دی مسجداں دے وچوں سب تو پہلے کیڑی مسجد جڑی بنائی گئی؟ کس دا سب تو پہلے سنگے بنیاد رکھیا گیا؟ تو آپ علیہ السلام نے ارشاد فرمایا بیت الحرام، بیت اللہ شریف دے وچ جڑی مسجد انہوں کہتے ہیں بیت الحرام، یعنی بیت اللہ شریف دی مسجد بنائی گئی۔ پھر عرض کی تھی بیت اللہ شریف دی مسجد تو بعد کیڑی مسجد دا سنگے بنیاد رکھیا گیا؟ ارشاد فرمایا مسجد اقصی دا۔ اس واسطے دوسرا درجہ بیت المقدس نو اللہ پاک دی طرفوں حاصل ہے۔ پھر عرض کی تھی
یا رسول اللہ دوواں دے درمیان کنا فاصلہ ہے، یعنی کہ بیت اللہ شریف تے مسجد اقصی دے درمیان وہ بعد بنی، کنا عرصہ دے درمیان بعد بنی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا 40 سال بعد بیت اللہ شریف تو بعد مسجد اقصی جدی تعمیر ہو۔ جدو اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ السلام جنت و دنیا دے اندر ہندوستان دے علاقے وچ بھیجیا تے آپ نے نا پیدل 40 حج فرمائے، پیدل چل کے تے 40 مرتبہ اپنے حج دی سعادت حاصل کی تھی۔ اور ایک روایت کے اندر آتا ہے کہ بیت اللہ شریف کی جگہ تے نا حضرت جبریل علیہ السلام نے اپنا پر مار کے نا 7 زمینہ تک ان دی بنیاد رکھ چھڑی، اور جس نو ملائکہ نے 5 پہاڑاں دے پتھراں دے نال بھریا، کوہ لبان، کوہ طور، کوہ جودی، کوہ ہیرا اور کوہ زیتا، انہاں پہاڑاں دے پتھراں دے نال انہاں بنیاداں نو بھریا گیا، اور چاروں اطراف دا نشان جڑے نا بنیادیں اٹھا دیتے گئے۔ اور اسی طرح حضرت آدم علیہ السلام منہ کر کے نماز پڑھتے رہے اور اس دا طواف کرتے رہے۔ نوح علیہ السلام دے زمانہ تک کعبہ اسی طرح ہی اس دا طواف بھی ہوتا رہا، ان دے وال منہ کر کے نماز بھی پڑھتے رہے۔ جدوں نوح علیہ السلام دی قوم تے طوفان آیا نا، اس طوفان دے اندر وہ کعبہ شریف کی جہاں بنیاداں سن انہاں تے ریت چڑھ گئی، ایک ٹیلا جا بن گیا۔ تو حفیظ جلندری نے اس کا نقشہ کھینچتے ہیں، اندر یہ ارض پاک جس کے گرد پیرے ہیں چٹانوں کے، یہ ارض پاک جس کے گرد پیرے ہیں چٹانوں کے، اصل سے جن کے آگے سر جھکے ہیں آسمانوں کے، یہ منبع جس میں دن بھر آتشی کرنیں نہاتی ہیں، ہوائیں جن کے ذرے ذرے کو سر پر اٹھاتی ہیں، یہی نافذ زمیں ہے، یہی مرکز ہے عالم کا، مقدر ہے یہیں پر اجتماع اولاد آدم کا۔ میرے مسلمان بھائی اور عزیز دوستو، حضرت وہب بن منبع رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں، اللہ تعالیٰ نے جدو آدم علیہ السلام نو جنتوں زمین دے وچ اتاریا، نزول سرزمین تے جدو آپ تشریف لے کے آئے، آپ تنہائی دی وجہ نال غمگین تے پریشان رہندے نے۔ اللہ تعالیٰ نے آپ دی بے قراری اور بے چینی نو دور کرن دے واسطے حکم ارشاد فرمایا، اے میرے آدم مکہ المکرمہ چلے جاؤ، اتھے آپ دی تمانیت قلوب دے واسطے سامان موجود ہے، اتھے میرا گھر موجود ہے، اس دا طواف کرو۔ حضرت آدم علیہ السلام جدوں اتھے آ کے اللہ دے گھر دا طواف کیتا، نماز پڑھی، اتھے جا کے طواف کرو، اللہ دا حکم ہویا تے اس طرح نماز پڑھو جس طرح عرش معلیٰ تے نماز پڑھی جاندی ہے۔ حضرت آدم علیہ السلام جدوں مکہ المکرمہ آ کے اللہ دے گھر دا طواف فرمایا، اللہ پاک نے آدم علیہ السلام دے دل نو سکون عطا فرما چھڑیا۔ یہ روایت حضرت وہب بن منبع رضی اللہ تعالیٰ روایت کردے نے کہ حضرت آدم علیہ السلام نے جنت وچوں جدوں زمین تے اتاریا گیا نا، تو آپ تنہائی دی وجہ نال پہلے جنت دے رہندے سن، جنت دے باغ و بہار، جنت دے لیل و نہار، زمین تے آگے پریشان ہو گئے۔ اللہ تعالیٰ نے آپ دی بے قراری اور بے چینی دور کرن واسطے نے حکم فرمایا، مکہ المکرمہ چلے جاؤ، اتھے آپ دے نا سکون قلب دا سامان موجود ہے، اتھے میرا گھر ہے، اس دا طواف اس طرح کرو جس طرح عرش دا طواف کیتا جاندہ ہے۔ عرش دے فرشتے نا بیت معمور دا طواف کر دینے، اور نماز اس طرح پڑھو جس طرح میرے عرش دے اتھے فرشتے پڑھ دینے۔ اللہ تعالیٰ نے آسمان دے وچوں ایک سرخ خیمہ جڑا نا وہ نمودار فرمایا،
بیت اللہ شریف کی جگہ تے آ کے وہ ظاہر ہو گیا۔ جب سیدنا آدم علیہ السلام تشریف لے آئے، بیت اللہ شریف پہنچے تے آپ دا حزن و ملال ختم ہو گیا۔ آپ نے اللہ دے حکم دے مطابق بیت اللہ شریف دا طواف کیتا، مناسک حج ادا کیتے، اور اس تو بعد ہندوستان تو پیدل چل کے انہاں آپ نو مزہ سرور آیا۔ ایک مرتبہ حج کیتا، پھر واپس چلے گئے، پھر حج کیتا، پھر واپس چلے گئے، حتیٰ کہ 40 مرتبہ پیدل چل کے آپ نے حج بیت اللہ دی سعادت حاصل کی۔ تو اللہ تعالیٰ نے طوفان نوح دے وقت وہ یاقوتی جڑا خیمہ اتاریا سی نا، انہوں پھر واپس مانا تے اٹھا لیا۔ اس طرح یہ تاریخ ہے، حتیٰ کہ مسلمان بھائی عزیز دوستو وقت چلتا گیا۔ سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام اللہ تعالیٰ نے حکم دیتا کہ اپنی بیوی تے بچے نو جنگل و بیابان اندر چھڑ کے آ جاؤ۔ میں واقعہ بیان کر چکے ہوں، اس تو اگے چلنے ہیں۔ اللہ تعالیٰ نو منظور سی کہ ان پاک لوگاں دے قدماں دی برکت نال مکہ المکرمہ نو اللہ نے آباد کرنا سی، اور شہر خوبا نو منور کرنا سی۔ حضرت آدم علیہ السلام جدوں تیسری مرتبہ اپنے فرزند نال ملاقات واسطے تشریف لے کے گئے نا، باپ بیٹے دی ملاقات ہوئی، چند دن ہی گزرنے نہ پائے سن، اللہ تعالیٰ نے بیت اللہ شریف دی تعمیر دا خلیل اللہ نے حکم ارشاد فرمایا کہ اے میرے خلیل، تعمیر کعبہ دے واسطے تیار ہو جاؤ۔ میرے مسلمان بھائی عزیز دوستو، حضرت سیدنا ابراہیم علیہ السلام اپنے وفا شار فرزند سیدنا اسماعیل علیہ السلام نے آگاہ فرمایا اللہ تعالیٰ نے سانو اپنے گھر دی تعمیر دا حکم ارشاد فرمایا ہے۔ آپ دے بیٹے اسماعیل علیہ السلام نے عرض کیتی، ابا جان اس طرح رب العالمین دا حکم ہے اس طرح ہی کر گزرو۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے دے نال اللہ دے گھر دی تعمیر کر دینے پہ۔ ابراہیم علیہ السلام اللہ دے پیارے خلیل، آپ مستری دا کام کر دینے، آپ دے بیٹے مزدوری دا کام کر دینے، پتھر اٹھا کے لیاؤں دینے، گارا بنا کے لیاؤں دینے۔ ابراہیم علیہ السلام انہاں پتھرانو دیواراں بنا رہے نے، گارا جناب رکھ کے دیوارا چن دینے پہ۔ ابراہیم علیہ السلام نے جدوں بیت اللہ شریف دیاں دیوارانو تھوڑا جا بلند فرمایا اے میرے پیارے خلیل، اے ذبیح اللہ اسماعیل علیہ السلام، اس طرح کرو کوئی اچھا پتھر اٹھا کے لے کے آؤ، جتنے اتے میں ذرا کھڑے ہو کے دیوارانو ہور بلند کر دیواں۔ اسماعیل علیہ السلام ان وڈا جا پتھر تلاش کرن واسطے انہاں پہاڑاں دے پھردیاں پھراندیاں نظر پئی ایک پتھر اٹھا کے لے آئے۔ علماء کرام فرماندے نے اے اوہی پتھر ہے جدوں ابراہیم علیہ السلام اپنے بیٹے دی ملاقات واسطے مکہ المکرمہ دی وادی اندر آئے نے، تے بیٹا جدوں نہیں ملیا، انہاں دے بیٹے دی وفا شار بیوی نے اس پتھر تے کھلو کے ابراہیم علیہ السلام یا زلفاں نو پانی دے نال صاف کیتا سی۔ علماء کرام فرماندے نے عام پتھر نہیں سی بلکہ جنت دا پتھر سی۔ اسماعیل علیہ السلام اس پتھر نو اٹھا کے اپنے باپ دی خدمت اندر پیش فرمایا۔ ابراہیم علیہ السلام اس پتھر تے کھلے ہو کے جدوں کعبۃ اللہ دی تعمیر فرما رہے نے، انہاں دیواراں نو بلند فرما رہے نے۔ میرے مسلمان بھائی عزیز دوستو توجہ فرمانا، او جڑا پتھر اللہ دے خلیل دے قدماں دے نال لگا، اللہ دے خلیل دا ارادہ بندا ہے بلندی وال جاندا، پلتور جان جاندا ہے۔ جدوں بلندی وال جان دا ارادہ فرمایا تے پتھر جڑا بلند ہو جاندا ہے۔ جدوں اللہ دا خلیل نیچے آن دا ارادہ فرما دے نے، پتھر تھلے آ جاندا ہے۔ میرے مسلمان بھائی عزیز دوستو ذرا توجہ فرماؤ، او پتھر جڑا ابراہیم خلیل علیہ السلام دے قدماں نال لگ جائے، اللہ کریم اس نے شعور عطا فرما چھڑدا ہے۔ پتھر خلیل اللہ علیہ السلام دے ارادے دے مطابق سمجھ جاندا ہے ہن بلندی وال جانا ہے۔ ابراہیم علیہ السلام دے ارادے نو سمجھ کے ہن سمجھ جانا ہے ہن پستی وال جانا ہے۔ تے ابراہیم
ابراہیم علیہ السلام دے علم دا کی مقام ہوئے گا تے سارے نبیاں دے امام تاجدار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے علم دا کی مقام ہوئے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق میں عرض پیا کرنا وا کہ جس پتھر تے ابراہیم علیہ السلام دے قدم مبارک لگ گئے اس میں کمال حاصل ہویا کہ خلیل اللہ علیہ السلام دے ارادے دے چلن لگ پیا آپ اگر اوپر جان دا ارادہ فرماندے نے پتھر اتے چلا جاندا ہے اگر تھلے آن دا ارادہ فرماندے نے وہ جھک جاندا ہے تو معلوم ہویا کہ نبی علیہ السلام دے قدم مبارک چومن والا پتھر اگر نبی علیہ السلام دے ارادے نو سمجھدا ہے تو یقیناً اللہ تعالیٰ دے نبی بے اذن اللہ امتیاں دے دناں دے ارادیاں نے بھی جان دے اور حبیب کبریا احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پوری کائنات دے نبی دے رسول نے اس واسطے آپ کائنات دی ہر چیز دے ارادیاں نے جان دے نے پہچان دے نے اس دور جدید کے اندر نا لفٹ جڑی نا بنائی ہے سائنسداناں نے انہیں تے بندہ سوار ہوندا نا پوڑیاں چڑھن لگیا بٹن دباندا پہلی منزل دوسری منزل تیسری منزل لیکن کئی دفعہ ایسا ہوتا ہے کہ وہ لفٹ دی نہ لائٹ چلی جائے نہ بندہ نہ اتے جاندا ہے نہ تھلے درمیان چ لٹک جاندا ایسا ہوتا ہے نا بھی کئی دفعہ چلدی بجلی تے وے نا اگر وہ لفٹ دی بجلی بند ہو جائے لفٹ اوتھے ہی کھلو جاندی یہ بڑا نا جدید دور دے اندر بڑا سائنس نے ترقی کیتی ہے لیکن انسان دی عقل تیرا تے ایک کمال ہے لیکن جدو لائٹ چلی جائے تے بندہ درمیان لٹک جاندا ہے لیکن اللہ دے نبی دی ایجاد ویکھو کہ وہ پتھر ہے اللہ دا نبی ارادہ کردا ہے تے پتھر بلندی وال چلا جاندا ہے اللہ دا نبی ارادہ کردا ہے تے پتھر جڑا پستی وال آ جاندا ہے اور پھر اللہ پاک نے دی بارگاہ دے اندر اس پتھر نے دعا کی یا اللہ تیرے خلیل دا اتنا چوکھا مقام ہے یا اللہ مینوں بھی کوئی یادگار عطا فرما دے تو اللہ پاک دے حکم دے نال پتھر نرم ہو گیا خلیل اللہ علیہ السلام دے قدم مبارک اور پتھر دے اندر پیوست ہو گئے رہتی دنیا تک ابراہیم علیہ السلام دی یادگار سارے مسلمانہ دے واسطے قیامت تک واسطے اللہ پاک نے قائم فرما چھڑیا ابراہیم علیہ السلام دے قدم مبارک دے نقوش اس پتھر دے اندر موجود نے میرے مسلمان بھائی عزیز دوستو جدوں ابراہیم علیہ السلام تے انہاں دے بیٹے اسماعیل علیہ السلام نے اللہ دے گھر دی تعمیر نو مکمل کیتا اوہی تے قدم قدم تے اللہ دی بارگاہ وچ دعاواں پہ کردے سن جدوں مکمل کر لیا ان اللہ دی بارگاہ وچ ہاتھ اٹھا کے دعا کردے نے ربنا تقبل منا انک انت السمیع العلیم اے ساڈے پروردگار جو ساڈی طاقت سی جو ساڈی ہمت سی سونے ربا اس اپنی ہمت دے مطابق اپنی طاقت دے مطابق تیرے گھر نو بنا چھڑیا اے ربا ساڈی طرفوں اس نو قبول فرما لے یا اللہ تو سنن والا تو جانن والا ہے اللہ دی بارگاہ جد دعا فرمائی اور اللہ پاک نے اپنے پیارے خلیل علیہ السلام پھر حکم ارشاد فرمایا اللہ پاک نے فرمایا وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ یا تو کرے جالن والا کل دامر یاتینا من کل فج نمیر اور اعلان عام لوگاں دے اندر کر دیو حج دا ابراہیم علیہ السلام نے فرمایا اے میرے پروردگار اے جنگل و بیابان دا علاقہ میرے مالک میں تے اعلان کر دیواں میری آواز کتھے تک جاوے گی اللہ پاک نے فرمایا اے میرے پیارے خلیل آواز مارنا تیرا کام ہے اس آواز نو تمام بنی نو انسان دیاں رواں تک پہنچانا میں رب العالمین دا کام ہے ابراہیم علیہ السلام نا جودی پہاڑ تے ایک روایت مطابق آندا کہ اسے پتھر نو لے کے چوٹی تے جا کے پتھر تے چڑھ کے تے آواز پہ مار دینے اے اللہ دے بندیو بیت اللہ شریف جڑا نا اللہ دا گھر بن گیا ہے تے بیت اللہ دے حج واسطے سارے تشریف لے کے آ جائے سیدنا ابراہیم علیہ السلام جدو آواز ماری نا
کتاباں دے اندر ہوندا اللہ دے حکم دے نال جڑے عالم ارواح دے اندر بھی روحاں سن اللہ پاک دے حکم نال انہاں تک آواز پہنچ گئی جڑے ماں دے پیٹاں دے اندر سن اور اپنے باپاں دے پشتاں دے اندر جے روحاں موجود سن اللہ دے حکم نال آواز ابراہیم علیہ السلام دی انہاں تک پہنچ گئی اور جنہاں خوش نصیباں نے آکھیا نا لبیک جنہیں ایک بار آکھیا اللہ پاک سنے ایک مرتبہ حج دی سعادت عطا فرمائے گا جس نے 2 مرتبہ لبیک آکھیا جنی مرتبہ جس نے لبیک آکھ لیا اللہ تعالیٰ انہی مرتبہ انہوں حج بیت اللہ دی سعادت عطا فرمائے گا یہ اللہ پاک دا نظام ہے اور جڑا بندہ اس دن نہیں نہ کچھ بول سکیا وہ حج دی سعادت تو محروم رہے میرے مسلمان بھائی عزیز دوستو جدو سیدنا ابراہیم علیہ السلام نے کعبۃ اللہ دی تعمیر کر کے اعلان حج دا فریضہ ادا کر چکے تو اللہ تعالیٰ نے اس امتحان دے واسطے نہ آپ نو کامیابی و کامران عطا فرمائی اور اس عظیم الشان کامیابی تو بعد آپ نے نہ پھر دعا فرمائی اللہ دی بارگاہ پھر ہاتھ اٹھا کے دعا فرمائے وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ پھر اللہ دے پیغمبر نے نا اللہ دی بارگاہ پھر ہاتھ اٹھا کے دعا کی تھی کہ اللہ سانو وکھا دے ارکان حج اور توبہ ڈال دے ساڈے اندر اور بے شک تو ہی توبہ قبول کرنے والا تو ہی مہربان ہن اللہ دے حکم دے نال نا جبریل امین آئے ابراہیم علیہ السلام حج دا طریقہ دسن واسطے جبریل امین اگے گئے طواف کردے نے پہ ابراہیم علیہ السلام پیچھے پیچھے طواف پہ کردے نے طواف کرن تو بعد جبریل امین صفا مروہ دی صحیح کی تھی ابراہیم علیہ السلام نے صحیح کی تھی جو بھی حج دے ارکان جس طرح آج مسلمان جڑے ادا کرتے ہیں نا جبریل امین نے سارے حج دے ارکان حضرت ابراہیم علیہ السلام نے سکھا چھڑا اور آپ نے جس طرح حج کیتا اللہ پاک نے اپنے پیارے پیغمبر جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی امت دے واسطے کوئی آپ دی سنت نو اللہ پاک نے زندہ فرما چھڑا تو میرے مسلمان بھائی عزیز دوستو جدو اللہ پاک نے حکم دیتا نا کہ وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا حج دا حکم دیتا کہ جڑا طاقت رکھتا ہے اس دے واسطے حج اللہ دے کار دا طواف کرنا فرض ہے ضروری ہے ایک نا غلام نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی اٹھیا یا رسول اللہ یا حبیب اللہ کیا حج ہر سال ہی فرض ہے توجہ فرمانا میرے وال اللہ نے اپنے نبی نو کتنا اختیار دیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم خاموش نے وہ پھر اٹھیا یا رسول اللہ یا حبیب اللہ کیا ہر سال حج دا ادا کرنا فرض ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم پھر خاموش رہے تیسری مرتبہ پھر اٹھ کے سوال کیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لو قلتو نعم لا واجبت فرمایا میرے غلام تینوں گل سمجھ دے اندر نہیں پیوندی اگر میں ایک مرتبہ ہاں کہہ دیندا نا تے ہر سال ہی حج دا کرنا تواڈے واسطے فرض ہو جاتا تو اللہ پاک نے کہہ دیتا ہے کہ جڑا طاقت رکھدا اس دے واسطے میرے گھر دا حج کرنا فرض ہے اگر زندگی دے اندر ایک مرتبہ اس دے گھر دا طواف کر لوے گا حج کر لوے گا اس دی فرضیت ادا ہو جائے اور پھر دیکھو اللہ پاک نے جو فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ اس کو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا دے تشریف نہیں لے کے آئے لیکن اسلوب بیان دیکھو اللہ فرما رہا ہے کہ سونیا او ویلا یاد کر وَإِذْ جتھے بھی یہ لفظ ہوندا نا ایندا معنی ہوندا سونیا او ویلا یاد کر جدو ابراہیم علیہ السلام نے نا اللہ دے گھر دیاں بنیاداں نوں اٹھایا تے ویلا انہوں یاد کرایا جاندا جڑے ویلے نوں ویکھن والا ہوے ویلے نوں جانن والا ہوے جدو گل یہ نہیں سمجھ آئی میں ایک اور قرآن پاک جو مثال پیش کرنا فرمایا اللہ پاک نے الم ترى کیف فعل ربک باصحاب الفیل اے میرے محبوب کیا تساں نے نہیں ویکھیا اللہ کریم نے اصحاب فیل والوں دے نال کیسا معاملہ کیتا اصحاب فیل دا واقعہ بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اجے تشریف آوری نہیں ہوئی پہلے رونما ہو چکے ہے
لیکن اللہ پاک فرما رہا ہے کہ اے سونیا تو وہ نہیں ویکھیا واقعہ اصحاب فیل والیاں دا تو اس تو کی قرآن تو پتہ کی پہ چلتا ہے کہ اللہ دے نبی دنیا دی تشریف نہیں سن لے کے لیکن اللہ دی بارگاہ چ ادوں بھی موجود سن تیسرے مقام تے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ سونیا او ویلا یاد کر جدو اللہ نے نبیاں دے کولوں وعدہ لیا یہ وعدے اس دی گل ہو رہی ہے جدو زمین تے آسمان کوئی شے بھی نہیں سی نہ انسان سن نہ حیوان سن زمین اللہ نے پیدا نہیں سی کیتی عالم ارواح دے اندر جدو اللہ پاک نے نبیاں دے کولوں وعدہ لیا اپنے سونے نو اللہ فرما رہا سونیا او ویلا یاد کر تو پھر پتہ چلیا اللہ دے نبی نے جڑا فرمایا نا یا جابرو ان اللہ تعالی خالق قبل الاشیاء نورا نبیک من نورہ اے جابر اللہ تعالی نے سب تو پہلو تیرے نبی دے نور نو اپنے نور دے وچوں پیدا فرمایا تو ان دا ترجمہ چشتیاں نے اپنی زبان دے اندر اس طرح لکھیا ہے اس طرح بیان فرمایا چشتی اس طرح فرماندے نے او نور نبی دا اس ویلے دا او جدو زمین اسمان بھی نہیں سی او نور نبی دا اس ویلے دا او جدو زمین اسمان بھی نہیں سی آزم آدم حوا والا ادو نام نشان بھی نہیں سی نہ سورج نہ چند نہ تارے ادو کون مکان بھی نہیں سی آزم آدم حوا والا ادو نام نشان بھی نہیں سی اور فرمایا کن فیکون آتے کل دے گل اساں اگے پریت لگائی میں تو حرف نشان نہ آہا او جدوں دتی میم گواہی اجے وے سانو او پہ دس دے او پیلے بوٹے کاہی میرے علی رل دوویں بیٹھے او جدوں سکھ دوہانو آئی تو حضرات محترم ایک میں عرض کرنا چاہنا ہوں اللہ تعالیٰ سانو نیک اعمال دی توفیق عطا فرمائے جڑے دوستاں نے رل مل کے اساں پانی دا اہتمام کیتا نا بار ٹوٹی لائیے سارے اللہ دی مخلوق دی خدمت واسطے جنہ کسی نے ضرورت ہے پار کے پانی لے کے جاؤ تے جنہ نے کام کیتا انہوں نے اللہ پاک اس دا اجر و ثواب عطا فرمائے صرف تھوڑی گزارش ہے